پتہ نہیں بابا پھوکن کتھے رہندا اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او بھاؤ، کی حال اے؟ ہاں۔ اج تے پیر پھوکے شاہ سنیا اے۔ ایہو ڈیرا ہیگا اے اوندا، ایہو ڈیرا ہیگا۔ ایہو ڈیرا اے؟ ہاں۔ او بہہ جا کرماں والی اے۔ پیر اے ٹھگو، میں تے آ جاندا پیا۔ ٹر پو اگاں کرماں والی اے، چلیے، ایتھے پیر پھوکے شاہ کتے سنیا، بہہ جا۔ سٹا سٹو۔ کہ نہیں مرے تے تسی تھکا سٹی جاندے ساڈے اُتے۔ پیر صاحب، میرے حق چ کدی کوئی دعا کر دتی کرو۔ بابا جی، او تسی تھکا سٹ سٹ کے او سانوں تسی تباہ کیتی کھوتے نے۔ او کوئی مرید آ گیا، او تسی اوہدے تے ایویں تھکا سٹسو؟ اے تھکا اے نے، اے رحمت دی بارش ہوندی پئی تیرے تے بچہ۔ بڑا معروف اے بابا پھوکے والا۔ بددعا دے دینی، توں مینوں تھکاں والا پیر سمجھنا، پھوکے والا پیر سدنا۔ خبردار، ایداں چلا وے کردا پیا۔ توں کوئی پیر اے؟ میں پیر آں، چھڈ مینوں۔ بڑی گلاں کیتی جانا۔ بابا جی، توں ہن میرے توں تھک سٹی نا، تے میں تینوں چا کے کندھوں پار سٹنا اے۔ او مگروں آپاں ہاں تے ٹھگو، او توں کیہڑا پھوکے والا پیر بنیا کھوتا اے؟ او توں چول بنائی ونا، دنیا نوں میں سدھی گل ساری کر دینی اے۔ اگر توں ہن میں ساڈے اُتے تھک سٹی تاں۔ اوئے چپ کر کے۔ تینوں پتہ، اینوں پتہ ٹھگو۔ جان نوں تاں نہیں نا پتہ پئی آپاں ٹھگو اے۔ چپ کر کے بہو، اج کل پھوکے بڑے مشہور نے، ایتھے باہو چپ کر تے بہنا جنھے میں آنا، نہیں تے تیری لت بھن دینی میں۔ بابا جی، چپ کر کے بہو۔ بندے ہوندے نے، اوہناں تے تھکا، توں ساڈے تے وگائی جاندا اے۔ چپ، چپ، چپ۔ آندے پئے نے۔ آندے پئے۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام میرا بچہ۔ کی حال نے بابا، ٹھیک نے؟ خیر ہو جاسی، خیر ہو جاسی۔ خیر ہو گئی، خیر ہو گئی۔ ہاں بچہ۔ جیہڑا دوارے تے آندا اے، خالی پتر نہیں جاندا اے۔ بابا جی، بچے آئے نے، دکھ تکلیف والے لگدا اے مینوں۔ تے انہاں دے سارے دکھ تکلیفاں دور کرو بابا جی۔ کی مسئلہ جی؟ دس کرماں والی اے، کی مسئلہ اے؟ سانوں کی پتہ ساڈے گھر وچ کی مسئلہ، سانوں تے پتہ دکھ ہن، تکلیفاں ہن۔ میرا بھرا اے، اوندی شادی نہیں ہوندی اے۔ ہاں بابا جی، ایویں گل اے، بڑی بڑی جگہ تے گئے آں، نا شوارت جدے کرنے آئے، او آندے نے ککڑ پاڑ کے بھج جاندے نے۔ ہو جاسی بچہ، ہو جاسی بچہ۔ صرف اک واری اینوں پھوکا مارنا پئے گا۔ ہن میں تہانوں پھوکے مار دینا۔ بابا جی جتھے پھوکا ماردا، اتھے مراد پوری ہو جاندی۔ بچہ، تہاڈی مراد وی پوری ہو جاسی۔ جیویں توں بالی بچے دار ہو گیا، اوویں ہو جاسی۔ ہر نیاز لگسی، نیاز۔ بابا جی، ہن کوئی تسی کی نیاز منگدے نے، کوئی سانوں پتہ وی ہووے۔ جنا کجھ جیب وچ ہیگا دے دیو۔ دے دینے آں بابا جی، آ اک تاں موبائل اے تے اک 5 لکھ روپیہ اے ساڈے کول۔ ایہو کجھ اے، ہور تاں کجھ ہی نہیں اے۔ او نو! آپاں نوں۔ جا میرا بچہ۔ تھکاں مارن والا پیر لگدا، ٹھگ بیلی اے۔ او میری گل سنو۔ کی گل اے؟ اوہ بابا جیہڑا اے نا بابا، ہاں۔ اوہ بڑا پہنچیا ہویا جائے گا اے۔ اوہ آ تیری بھین اک پتہ نہیں سوانی تیری اے۔ اوئے، ایہہ میری سوانی اے، تیری پا جاوے، سوانی اے میری۔ اوہ مینوں کوئی نہیں پتہ۔ ہاں۔ اوہ بابا بڑی پہنچی ہوئی شے اے۔ اوہ چول جہان دی آ۔ اوہ جیویں تیری گلاں پئی کردی اے نا، بھئی بابا ٹھگو اے۔ اوہ بابا ٹھگو نہیں، اوہدی تھکاں وچ شفا اے۔ انشاءاللہ تعالیٰ توں گھرے جانا اے نا، انشاءاللہ تعالیٰ توں 5 لکھ ایتھے دتی تے تیرا 5 لکھ جیہڑا نا، 5 لکھ دے نال 5 لکھ رلیا پیا سی تے اک موبائل دے نال موبائل رلیا پیا سی۔ اینا پہنچیا ہویا بابا۔ ہاں۔ چپ کر کے بابے نوں کوئی گل نہ کرو تے چپ کر کے آدے نکلن والی گل کرو۔ کی کتر کتر کیتی کھڑا، پچھاں ہو کے بہہ۔ بابا جی، کجھ نہیں، کجھ نہیں آکھیا سو، صرف تہاڈی گل کیتی سو۔ بابا جی، دعا سلام ہووے بابا جی، سلام ہووے۔ بابا جی، اینوں تمیز ہی کوئی نہیں۔ اوئے بابا جی، اوئے ویکھو، اوئے آپاں تاں ٹھگ آسے، اوئے پیر تاں بڑے ہوندے نے، اوئے پر آپاں بھیڑے پیر آ جنہاں موبائل وی اک ٹھگیا۔ بابا جی، ایدوں ویکھ، 5-5 ہزار والے بیٹھے۔ بابا جی، دیہاڑی تے چنگی لگ گئی۔ اندر کر بابا، اندر کر۔ منہ بند کر، منہ بند کر، منہ بند کر، پراں ہو جا، پراں ہو جا۔ اللہ، اللہ کر۔ بابا جی، دیہاڑی تے چنگی لگ گئی۔ دیہاڑی چنگی لگ گئی۔ ہاں وی چولا جیہڑی ٹھگ ای کے وگ گئی۔ نظر نہ لاؤ، نظر نہ لاؤ، کوئی ہور ہی آوندا، چپ۔ بابا، ساریاں جتیاں دے کمال تے تھکاں دیاں شفاواں دی۔ بابا۔ ہیں؟ ہاں، پیر ٹھگو آئے ہوندے نے۔ ہیں چودھری، منہ سانوں جا دسنا بھئی اپنے پنڈ وچ پیر ٹھگو آئے بیٹھے نے تے ساریاں نوں ٹھگی آندے نے۔ میں ہنے جا کے دسنا۔ Happy birthday to you. Allah who, Allah who. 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 Happy birthday to you. Allah who. Happy birthday to you. بابا آئے کھوتے تے۔ او نو! دو مرید ہور آ گئے نیں۔ السلام علیکم بابا۔ وعلیکم السلام۔ بابا جی، السلام۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ ہاں بچہ، کی مسئلہ نیں؟ بابا جی، تسی آپ ہی نظر مارو۔ بابا آپ نہ، اس کی نظر مارنی کسے نوں۔ بابا کرے۔ بابا جی، میں سچیاں گلاں نوں تاں مڑ اگ ہوندی اے نا لگدی۔ مرچاں لگ جاندیاں نیں۔ اے مینوں لگدا تاں ٹھگو اے بابا۔ آ جا بابا، تینوں بددعا دیسی، وگ جا، تینوں نہیں یقین تاں۔ وگ جا توں۔ بابا جی، بابا جی، بکواس کردا پیا، گھلو۔ میں اک پھوک نال سواہ کر دیاں گا۔ لا ہن۔ کیوں بچے نوں نال لے کے آئی ایں؟ چپ کر، تینوں نہیں پتہ لگدا۔ بابا جی، انہاں نوں کوئی چنگی دعا دیو، مینوں لگدا بہوں دکھی اے۔ کوئی پتہ سر بابا لگا اے گل دا؟ پتر، تہاڈے گھر چ بہت تنگی اے۔ ایویں گل اے؟ ایویں گل اے۔ آٹے والی مٹی ویچ کے پیسے میرے کول لے آ۔ بابا، آٹے والی مٹی توں کی آہنا، اسی بالٹیاں چ آٹا رکھنے آں تے آٹے والی مٹی کتھوں تینوں ویچ کے پیسے دے دیئے؟ او آٹے والی بالٹی لے آ بچہ۔ بابا گل صحیح کر رہیا اے۔ بابا جی، آٹے والی مٹی تاں کوئی نہیں تے میرے کول موبائل اے، جے لینا اے تاں۔ آ ساڈے کول تاں موبائل ہی ہیگے نیں بابا۔ چلدا اے؟ چلدا اے، چلا کے چیک کر، چیک کر، توں اک چیک کر۔ ہاں۔ چلدا اے، چلدا اے۔ او بابا جی، ایہہ تاں ہنے شوکدا پیا جیویں کتا شوکدا اے۔ بابا جی، چلدے، چلدے۔ بھون تاں نہیں وچ بھرے ہوئے؟ او وچ بھون اے نہیں۔ جا بچہ، بند کر دے، چ تے بھون اے نہیں۔ بچہ، چل وے آ، ٹھیک تاں اپنی مراد پوری ہو جاسی۔ اللہ تہاڈی مراد پوری کرے گا بچہ۔ او بابا جی، گل تاں ہن بڑی بنی کھلوتی اے۔ موبائل وی وادھو آندے پئے نیں تے پیسے وی وادھو آندے پئے نیں۔ او اسے طرح آپاں پیر بنے رہنا تے آپاں انشاءاللہ تعالیٰ کل تیکر آپاں دی کوٹھی کھڑی ہوئی اے۔ آپاں امیر ہوئی نا۔ او بکواس بند کرو، نظر لگ جاندی ہوندی نیں۔ تینوں رکھ دیو، تہانوں کی تہاڈی رال ٹپکدی پئی؟ بابا، آ اک موبائل۔ لکاون والی گل کر، لکاون والی گل کر۔ بابا جی، اگلا سین شروع کرو جیہڑا اگے کردے آپاں۔ Happy birthday to you, happy birthday to you. بابا تیرے پھٹے منہ۔ Happy birthday to you. بابا تیرے پھٹے منہ۔ اوئے گستاخ، منہ بند کر، منہ بند کر، منہ تے مار۔ منہ سدھا کر بابا، بابا توں کد نہ سٹ۔ میرا منہ چبل چبل کے کیتا ای۔ ہاں بچہ۔ بابا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا، السلام علیکم۔ بابا جی۔ وعلیکم السلام، بہہ چلو۔ بابا جی، بچے تہاڈے آ گئے، کوئی دکھ تکلیف ہے، کوئی پچھو کی ہے؟ بچے، کوئی دکھ تکلیف پچھو بھئی کیویں آ؟ ہاں بچہ، کی دکھ تکلیف ہے؟ دسو گا۔ بس ہن آپے۔ دس پتر، دس، توں دس۔ دسدا کتھے؟ مینوں کیہڑا دسدے رہندے نیں؟ تہانوں کوئی پھکی دی ضرورت ہے؟ میں پھکیاں والا نہیں ہاں۔ ہاں جی۔ بوٹیاں والا، بوٹیاں والا۔ پھکے شاہ پیر ہے، کوئی عام پیر نہیں ہے۔ کوئی بلا لیاندی نے؟ میرا پیو رہندا بیمار ہے نا، نالے انہوں اکھیاں توں گھٹ دسدا ہے۔ بابا جی، مینوں تے بہوں دکھی لگدے پئے نیں۔ بزرگ بندہ ہے تے اکھیاں تے کوئی نظر آندا اس توں۔ چنگا علاج کرو انہاں دا۔ بچہ۔ نالے بیمار ہی بڑا رہندا ہے۔ ہو جاسی مسئلہ حل بچہ، ہو جاسی مسئلہ حل۔ بابے دی نیاز لیاندی نے، بابے دی نیاز؟ بابے دی نیاز 5000 روپیہ، پنج۔ ہاں، 5000 ابا۔ تیرا پیو جیہڑا اے، گھوڑے طرح بھجسی، گھوڑے طرح۔ راتی باز طرح دی نظر وجسی جا کے، 100 میل توں آندا پیا بندہ نظر کرسی تیرے پیو نوں، انشاءاللہ تعالیٰ۔ اوئے، آج تاں میرا تھکاں نال منہ چبا چبا کے کیتا۔ اے بچہ، کوئی پیسہ دھیلا ہے کہ کوئی نہ؟ تے میرا پیو اگے بیمار رہندا تے اکھیاں توں گھٹ دسدا، میرا پیو بیمار ہیگا۔ اگر ساڈے کول پیسے ہوندے تے دوائی نہیں لا لیندے؟ کوئی موبائل شبائل نہیں؟ ابا، موبائل ہے؟ ہے بچہ، موبائل ہے۔ موبائل ہے نا، اور دکھا کھاں۔ اوہ موبائل چ دیوو۔ وچ فلم تاں ویکھ لواں کیویں۔ فلم ویکھ، گھر ویکھیں۔ بابیاں دا موبائل ہونا ہے۔ گھر LCD تے فلم پتر ویکھیں، چل۔ ساڈا کم ہونا۔ ابا جی، آ جا۔ بابے یار تاں لگدا چنگے پہنچے بابے۔ پہنچے، پہنچے، جاؤ، جاؤ، تہاڈا کم ہو گیا۔ انشاءاللہ تعالیٰ تیرا پیو گھوڑے طرح بھجسی میرا بچہ۔ پہنچے لگدے نیں۔ ہاں جی۔ خوشیاں مارسی۔ پہنچے ہوئے آں، پہنچے ہوئے آں۔ او بابا جی، ایں کم کریے، موبائل شبائل وی وادھو ہو گئے نیں تے پیسے وی وادھو ہو گئے نیں۔ میں نا بنیے گرڑی تے نکلن والی گل کریے۔ او ہلکے ہوئے کھڑے نیں، ہلی تے تن چار ہوئے نیں، میں تے 10، 12 لے جانے نیں۔ ہائے۔ پیسے نہ کنجو، ہلکے۔ بابا جی، ایہہ نہ ہووے، بابا جی، ایہہ نہ ہووے آپاں ایہدے توں راہ جاویے۔ اوئے بڑے موبائل ہن، آ ویکھ، آ 2 لکھ لکھ روپے دے موبائل آئے ہن تے باقی 5، 5 ہزار دے آئے ہن۔ 2، 2.5 لکھ نوں گاہ دتی بیٹھا، نکلن والی گل کریے۔ بابا سلیم صحیح آہندا اے، سر لے چلیے ایتھوں۔ اوئے جو امیر ہونا اے، فیر بھاویں پھدی جاویے۔ اوئے بابا، مینوں لگدا اے آپاں نہیں مرائی سی، تے آپ ای مرتے خنزیر آ۔ بابا، نکل چلیے ایتھوں۔ آ پوریاں گلاں نہ کر بچہ، پھوک مار کے سواہ کر دیاں گا۔ مینوں ای شک پوندا، کتے نوں وی کھیر نہیں پچدی، ایہہ ادھی کھاندی گواہی سی۔ گیا ڈیرے دارے کوئی بند کرے، کوئی بندہ شاید آوندا کوئی۔ او چوہدری صاحب، او میری گل سن، میری گل سن۔ میں آکھاں مگے کتا لگا۔ اوئے، اپنے پنڈ چ پیر ٹھگو آئے بیٹھے نیں تے محسن چوہدری چل اپڑ اوتھے انہاں نوں پھدیے۔ ٹھگو آئے بیٹھے نیں؟ ہاں جی، ٹھگو آئے بیٹھے نیں۔ ٹھگدے کئی نا؟ اپنے عوام نوں، پنڈ والیاں نوں۔ غریباں نوں؟ ہاں جی، غریباں نوں۔ انہاں دی اینی جرأت کتیاں دی، نقلی پیر بن کے لوکاں نوں ٹھگدے نیں، انہاں شرم نہیں آندی؟ او ٹھگی جاندے نیں، اگاں چلو۔ اج میں او حال کرساں بنھ کے، انہاں لیترا پھیرنا۔ کتنی کیتی؟ او 5-7 لکھ ٹھگی بیٹھے نیں۔ ہاں؟ ہاں جی۔ اگاں اپڑ۔ چل، چل۔ آ، آ، آ۔ اوئے رک، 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 توں پیر ایں؟ او نہیں، نہیں، اسی پیر نہیں آئے۔ او پیر پھکو شاہ اندر بیٹھا اے، چوہدری ٹڈا۔ او بابا، تیری بگی داڑھی اے، تینوں نہیں پتہ ٹھگ بندے نیں؟ سانوں اس گل دا نہیں پتہ۔ او چوہدری صاحب، کنا کو مال ٹھگی کھڑا اے؟ 5-7 لکھ دی ٹھگی ماری بیٹھے نیں۔ اے توں پیا نہیں، 6 لکھ اے۔ او میرے توں بعد مڑ ٹھگ لیا اس نے کسے نوں، اگاں چلو میرے نال، چل۔ او یار، دھکا تے دے گا، اے ٹڈا پیر۔ ٹریا، ٹریا۔ میری گل سن چاچا، ایہہ گل نہیں کرنی بھئی پنڈ دا چوہدری اے۔ گل ایہہ ہووے بھئی ایہہ وی تعویذ دھاگا لونا۔ ٹھیک۔ تے پھوکاں مرانا۔ ٹھیک اے۔ اچھا، بال جان دیا، رک جا۔ ٹھیک اے چاچا۔ ٹھیک اے۔ اور توں وی سن لے پاگل۔ ہاں جی، ہاں جی۔ سن لے چوہدری، سن لے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پیر جی، کی حال اے؟ السلام علیکم۔ پیر صاحب جی، آ وی تہاڈے مرید نیں۔ بہہ جا، بہہ جا۔ واہ بچہ واہ، مرید اک ہور لے کے آ گیا ایں۔ ہاں جی، ہاں جی، میں تہانوں اک او بہہ جا چنگو۔ ابا تیرا ٹھیک ہو گیا اے؟ بابا جی۔ ہاں جی۔ آ کے لویں کر کے آیا تیرے کول۔ ہاں جی۔ میرے سر نوں پیڑ بڑی تے مینوں کاوڑ اینی۔ پیر جی۔ ہاں جی۔ میرے سر نوں پیڑ نہیں لہندی تے دل میری ایہی کردی اے بھئی اگلے بندے نوں چار ٹھوکاں تے اوہدے عقل ٹکانے آ جاوے۔ سلیمیا، ہاں جی۔ آہ پارٹی مینوں بھاری لگدی۔ ایندے کول لا اساں چنگا مال اے۔ کالو، کالو، گل سن میری۔ آپاں، مینوں لگدا آپاں محسوس نہیں ہوندے پئے، آپاں حقیقت ای پیر پئے لگنے آں۔ تے سامی چنگی وڈی ہیگی اے۔ توں ای کم کر، اینوں آپاں ٹھگ لینے آں۔ اینوں آکھ کوئی 10-15 لکھ ٹھوک آ، تیرے سب کو دکھ تکلیف، تیرے سر دیاں درداں، ہر بلا تیری ہٹ جا، تینوں دوائی لون دا وی کوئی نہیں فائدہ ہونا۔ تے تینوں اس طرح ارمان نہیں آنا، تینوں بابا پھوکا مارسی، تیرا سب دکھ تکلیف دور ہو جاسی، ٹھیک اے؟ ہلکا نہ ہو، تھوڑا تھوڑا منگنے آں، کیویں ہن شک نہ آ جاوے نقلی پیر نیں۔ توں تاں ہلکا ہویا کل 15 لکھ روپیہ، کدی 15 لکھ سنیا وی اے؟ اودوں توں پیا آہنا ایں بھئی آپاں راتوں رات امیر ہونا اے۔ او نہیں۔ اک دیہاڑی چ امیر ہونا اے۔ اوئے، او 15-20 لکھ اوہدے کول لے لا، آپاں اجوں امیر ہو، آپاں جا کے ساہیوال کوٹھی پسائیں۔ ساہیوال کوٹھی پسائیں، گھر پرانا ای چنگا ای، پیسے پے چنگے ہوندے نیں اکاؤنٹاں چ۔ ایویں توں 15 لکھ 20 منگیا نا، تاں لمیاں پا لین، توں لیترے دی بوں کڈنی اے نا۔ ساری بابے رڑے تے پئے ہوسن۔ اوئے، میں تاں پیا آہندا سی، چلو منگ۔ چلو ٹھیک اے بابا جی، اوہدے نال گل مکاؤ جی، ایویں مکانی نیں۔ میں پھوکا مار دینا بچہ تینوں۔ آ میری گل سن لے بابا، توں 10 لکھ دی گل پیا کرنا ایں۔ آ میں تینوں 20 لکھ دیساں، ہنے سر دی پیڑ ہٹا۔ جے نہ ہٹیا اے تے چار تیرے بتھاڑ والے اوتھے۔ اک پھوکے نال نہیں ہٹدی بچہ۔ ہور کنے؟ تن پھوکیاں تے میرا دم اے۔ ہائے، حیاتیاں۔ پیر ای دیا اصلی جمے ہونا۔ پہنچے پیر نیں۔ اوئے شامی آ۔ ہاں۔ اوئے مینوں تاں لگدا ای توں پنڈ دا چوہدری ای۔ او کتے آ، الٹا آپاں مرنا ای۔ او اوہدے سر دی پیڑ لہہ گئی تے سدھا ای سر نوں فیر ٹھوکسی تے نال آپاں ای مریسی۔ آپاں ای کم کریے، آپاں ٹائم نال ترک جائیے، بابا جانے تے ایہہ جانے۔ مینوں تاں شک شبے چ گل لگدی پئی اے۔ اوئے بڑا کم بھیڑا ہو جانا ای، آپاں نکلیے۔ بار بار چاٹا سناندا پیا، مینوں لگدا اینوں سٹسی۔ سٹسی، سٹسی، مینوں چلیے، نکلیے۔ بابا جی۔ جا بچہ، جاؤ۔ بابا جی، سر دی پیڑ نہیں لتھی تے کاوڑ مینوں گھنی ودھی جاندی۔ بچہ۔ لہہ جاسی بچہ۔ میرا بھرا، بابے کول چنگی طرح پیڑ لہوا کے جاویں۔ ایویں نہ جا۔ زور نہ لگی۔ حیاتیاں زیادہ پاؤ۔ ہاں بھئی بابا جی۔ ایہہ اینی میں تیری نا گل پوری سندا رہیا۔ جیہڑیاں توں کیتیاں میں تے جیہڑی میں تیری گل، محلے والے کہندے نیں بھئی ایہہ ٹھگو اے۔ ایہہ تاں 5 تے منٹاں توں پہلے پیڑ لاہ جانی اے، لتھی نہیں تے توں پیر کے نا۔ ہیں؟ تے پورا پنڈ جیہڑا اے، اوہنوں تے ٹھگی کھڑا تے آہ کی اے؟ نیاز توں رکھ، نیاز رکھ، نیاز چا نا۔ چپ کرے نا۔ ہاں۔ آہ موبائل اینے کدوں لئے نیں؟ ایہہ میں آپ میرے او میں چودھری ہو کے زندگی وچ ایہو جیہے موبائل نہیں ویکھے۔ تیرے کول موبائل کدوں آ نا ٹھگا؟ او تیری سر دی پیڑ جھٹ مار کے لاہسی۔ او ظالم، او شانی، او شانی، سلیم۔ سلیم کیہڑا؟ مار گیا۔ سلیم کیہڑا؟ اے، اٹھی وو۔ مینوں چھڈ دے، مینوں چھڈ دے، میں پھوک مار کے سارے جا چاچا، تیری، چپ، چپ، چپ۔ اے، چپ کر جا، ساری زندگی بابا تیری کتھے لگی؟ تینوں پتہ ای نہیں لگا پیر ٹھگو اے۔ سانوں کی پتہ سی؟ چل اینوں اگوں لا۔ چل۔ صبر کرو، بابا آپے لیسی۔ پر قربان چھڈ۔ بابا چلے نا۔ شہر پر۔ اٹھ، اٹھ، اٹھ۔ میرے گوٹ لیاؤ۔ نال دے کدے نیں؟ میرے گوٹ لیا۔ میرے گوٹ لیا، میرے گوٹ لیا۔ گندے چودھری آ، میرے گوٹ لیا۔ گوٹ تیرے۔ پھوک مار کے تینوں میں سواہ کر دیساں۔ اگے کنے نوں کیتا؟ ایدے آ۔ چل۔ میری پھوک تے اگ مک گئی اے۔ گوٹ۔ وڈا پیر بنیا پھرنا توں، پنڈ نوں لٹ لیا کتیا۔ پیشاب دے بہانے نکل گئے نیں نال دے۔ توں ایہہ پنڈ سمجھیا بھئی ایویں پنڈ اے؟ چودھری ایتھے وسدے ای نیں۔ چبل جان دے۔ میں تاں کیا کیا کدے آلا پنڈ، ایتھے تے بندے وی رہندے نیں۔ اٹھ، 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 شاباش۔ اوئے اٹھ۔ رک جا، جیندا پیا۔ چل۔ چودھری دے ہتھیں آیا کتے۔ چودھری صاحب، چپ کر جا، نہیں تے میں تھاں مار دینا۔ او بابا جی، میں مرید وی نہ بندا۔ ہاں بابا۔ مینوں گھوٹو دتی جاندے نا۔ او توں، تینوں اج میں فائر مارنا، توں پیا نا گھوٹو دتی جاندے۔ ہاں، لتاں لگا۔ مینوں سچے سچے دس۔ ہاں۔ توں پیر کیویں بنیا تے ایہہ کی تیرا ڈرامہ بازی چلی؟ او بہت دیہاڑی نہیں لگدی آئی۔ او چبل چبل ماردے سی، چا پیر بن گئے۔ او مینوں کیا پتہ تسی ساڈے پنڈ میں آ کے پتی جانا۔ صاحب جی، مارو گا۔ مارو، مارو، مارو۔ صحیح نہ مارو، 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 مارو۔ گل سن میری، سچی سچی دس تے میں جان کڈھ لینی۔ میں کمبدے نوں لیکھا چاہنا، واہ بھئی۔ گل سن میری، ایتھے ساری عمر ہن میری نوکری کر، مال دے پٹھے پا تے بووا ہو جی۔ مینوں چھڈ دے، میں کتا وی نہیں بن کے آندا، مینوں چھڈ دے۔ میرے پیو دی توبہ۔ میرے پیو دی کی، میرے پڑدادے دی وی توبہ۔ آکھ میری جمن والی دی توبہ۔ میرے جمن والے دو پتراں دی توبہ، چھڈ دے مینوں۔ چھڈ دے۔ چھڈ دے۔ زیادہ ہو جا۔ ایتھے چودھری دے لگ گئے بابیا۔ زندہ باد۔ ہماری مزید ایسی فنی ویڈیوز دیکھنے کے لیے سبسکرائب کریں لاچی 59 اور بیل آئیکن کو پریس کر لیں تاکہ ہر نوٹیفکیشن سب سے پہلے آپ کو پہنچے۔